على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام سارے پڑھو بابا دے بلند پڑھو سلام یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ فرفع بعضه درجات یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شافع روز جزا احمد مجتبی حبیب کبریا والگی حرد و سرا شب اسراد دلہا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات اتے ہدیہ درود و سلام دے نظرانہ عقیدت تو بعد زول احترام لائک صد احترام سیدی و مرشدی قبلہ پیر سید محمد اصغر عباس شاہ صاحب بخاری دامت برکاتم القدسیہ زید مجدہ و شرفہ نگری جمع شاہ دی چوچک شریف دے آستانے دا بے تاج بادشاہ تے سچے عقیدے آڑا مرشد اللہ اپنے حبیب دے صدقے انہ دے حسن و نکھار چلہ مزید برکت عطا فرمائے ڈانگریاں دے اس چک کے بار و بار حاضری دا شرف حاصل ہوندہ ہے اللہ اپنے حبیب دا صدقہ میری حاضری قبول فرمائے قاری احسان صاحب بابا صابری اور دیگر حلقہ احباب انجمن غلامان مصطفیٰ جتنے اس پنڈ دے غیور عاشقان رسول اپنے مسلک اور اپنے کریم نبی دے پیارج دن رات محنت کر کے ایڈا سونا رب دا گھر بھی بنایا اور اپنا عقیدہ پختہ رکھ کے ابو بکر صدیق دے نال بھی پیار کیتا حضور تے حسین نال بھی پیار فرمایا گلشن بچے میں نے گھٹے آیا میں سلطان بہو دی نگری تو بھی پڑھ کے آیا ہون میں ایتھے مڑ حاضری دے کے تے مڑ میں سانگڑا ہل دے نال روڑی چوکی اتھو پڑھ کے اتھے الحمدللہ میں ایک آنکھا میں تھکایا بڑا تے گڑا میرا خراب ہے نہیں سید ہاتھ تے کن تے ہاتھ ہوئے تے نہ میں تھکنا تے نہ میں اکنا الحمدللہ میرے تے خاص مالک دا کرم ہے میں آنکھا میں دوئے تھائیں پڑھے آیا تو بڑا تھکایا نا بالکل میں کوئی تھکایا نہیں کوئی میرے گلے تھکاوٹ نہیں سائیاں دا ذکر کریے تے سائیں تھکا چھڑنے گل جوڑ علی کوئی نہیں انشاءاللہ سائیاں دا کانڈ تے ہاتھ ہوئے صحیح پھر سائیں ڈگن نہیں دیں دے جتنے بھی نے نبال وہ اگے بیٹھے سیانے پیچھے بیٹھے نقیب خطیب سارے حضور دے غلام بڑے سونے حضور دے غلام اور جنہ دے نام مینوں نہیں یاد رینج نہ ہوئے آئے اللہ سارے دا انہاں قبول فرمائے جیڑی ہوندی ہے نہ نسبت وہ بڑی شے اللہ پاک نے ارشاد فرمایا موسیٰ جی مولا فرمایا میرا کہ یار مر گئی دا جنازہ پڑھا اللہ دا نبی اتھے اپڑیا تے بیلی اروڑی تے مولا تیرا یار ہے فرمایا میرا یار ہے فرمایا یا اللہ
یہ بندے عوام پالٹی آندی پنڈ والی یہ چنگی گل کوئی نہیں، یہ کیویں یار بن گیا؟ فرمایا موسیٰ دے کام سارے ہی پھیڑے ہے، پر راتی مرن لگیا ہے دے نال میری یاری لگ گئی، یا اللہ دا کمال کی ہا۔ فرمایا الا انہو کان کلما نشر التوراۃ ونظر الی اسم محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا راتی مرن لگیا ان دی روح نہیں پی نکل دی، یہ دے کمرے ترات پئی ہے، یہ دا ہاتھ لگا ہے جتھے ترات کھلی ہے اتھے میرے یار محمد دا نام لکھے آیا، جتھے ترات چ میرے یار محمد دا نام لکھے آیا۔ ہاں قبل وضعہ علی عینیہ فشکرت لہ ذالک وغفرت ذنوبہ وزوجتہ 70 حورا، اس نانو چمے چم کی اکھا تے لایا تے نالے آکیا سو میں کو جھی میرا دل بر سونا تے میں کی کرے سلو اے بھاوا ہو بیڑے میرے اے بڑا لائی تے پئی لکھ وسیلے اے پاوا ہو نا میں سوڑی تے لاگن پلے تے میں کی کر یار مناوا ہوئی دکھی ہمیشہ راسی باہو تے میں رو دے آئی نا مر جاوا مرن لگیا میرے نال صلح کر لئیے، کیتا کیس؟ فرمایا جتھے ترات کھلی آئی نا اتھے میرے یار محمد دا نام میرے رب دے نام نال لکھے آیا، اس نام چومیا چوم کے اکھاں تے لایا اکھیا اس ربا میرے عملہ والنا ویکھی یار دی یاری والا ویکھی، او جڑا ایک واری او نہ بریلوی ہے نہ دیوبندی ہے نہ وہابی ہے نہ شیعہ ہے نہ سنی ہے، او یہودی ہے، اس میرے نبی دا کلمہ بھی نہیں پڑھے آیا، صرف کملی والے علی ورگا زمانے تھے کوئی پیر بھی کھا لو، بولی ذرا ایک باری کلیجہ ٹھار محبت نال بولنا، علی ورگا زمانے تے کوئی پیر بھی کھا لو، ایک باری ہاتھ چاہ کے میرے نام مل کے بولنا، علی ورگا زمانے تے کوئی پیر بھی کھا لو، علی باج محمد دا کوئی ویر بھی کھا مولا علی فرما رہے ہیں یا یعنی القوم الذین بایعوا ابا بکر و عمر و عثمان علی ما بایعوہم علیہ، مولا علی پہ فرمان دیں او لوگ جنہاں ابو بکر عمر عثمان دی بیعت کیتی آئی علی ما بایعوہم علیہ، انہاں لوگاں ہی میں علی دی بیعت کیتی ہوئی ہے، جڑا انہاں نال پیار نہیں کر سکتا میں علی نال توقع کوئی نہ رکھے، علی پیار حق صحابہ سچ صحابہ، حق صحابہ حق صحابہ حق صحابہ حق صحابہ حق صحابہ، بخت آڑے ہو خدا دی قسم بخت آڑے ہو، تو اڈے ترہ بیڈا کرم کیتا ہے، میرے پاک نبی دے یار خلیفہ دوم حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ 26 لاکھ مربع میل دا حاکم، ایڈا سونا انہاں دا دائمی نام ہے جڑا قیامت تک غیران دے گھر وچ بھی بلیندہ راسی، جیو کیا کہنے نہیں نام من دے جڑے حضرت عمر دا نام نہیں سن سکدے، سید اصغر بادشاہ صاحب بڑی توجہ، سید عثمان ناصر شاہ صاحب بیٹھے کانڈ مگر تھوڑا جائیں جو کہ پھرا پاؤ کرما لیا تو اڈے انشاءاللہ کانڈ نہ ہو جاوے، جن دی تو اڈے کانڈ ہوئی کاکھ نے رہا،
جی توجہ ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی، میرے مسلک کا خوبصورت پہرےدار، پاسبان مسلک رضا، حضرت علامہ مولانا پیر سید فیض الحسن شاہ صاحب چشتی صابری، آپ محفل کا حسن بنے، پوری انتظامیہ کی طرف سے، چک ڈانگرے کی طرف سے، اور بندہ نچیز اپنی طرف سے خوش آمدید، جی آیا نو ساتھ بسم اللہ وحلن سالن مرحبا۔ نہیں کوئی نہیں گل، خیر گزارا کرنے کوئی گل لوڑ گا، تارا شارا شاٹ دائمی طور پر قیامت تک رہے گا، بعد میں بھی رہے گا۔ درود شریف پڑھو ایک کاری۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دا جدو کلمہ پڑھیا حضور دے غلام بن گئے، صحابہ عرض کیتی سونیا کئیاں دے نام بدلے آئے، عمر دا نام نہیں بدلنا؟ فرمایا نہیں میرے عمر دا نام سا نہیں بدلنا۔ کیوں؟ فرمایا کئیاں میرے عمر دے نام تو سڑنا ہے، قیامت تک میرے عمر دا نام رہے۔ کیویں؟ فرمایا چاچے اور پوترے نو لے کے جیڑا عمر نو نہیں مندا، جھولی چ پوترے نو لے کے اے پیا پوچھے ایندی عمر کتنی ہے، او دے گھر ان دے گھر بھی عمر دا نام چمکدا راسی۔ او میرا نبی سونا نبی، آمینہ دا چن، نبیاں دا سردار نبی، جس قوم نے آج تک میرے سونے نبی نو امام تک نہیں منیا، جڑا نبیاں دا امام سنیاں مبارک ہوئے، جڑا ساڈا پہلا امام ہے نا، ان دا نام ہے محمد الرسول اللہ، جڑا نبیاں دا بھی امام ہے۔ ہے حضرت خواجہ محمد اشرف جہانگیر سمنانی رحمت اللہ علیہ، اللہ دے بہت بڑے کامل ولی گزرے، انہاں دے آستانے تے ایک بلی راندی آئی، بلی سنیا ہے گل، دوئیں پاسو پھکے مارن والے آؤ دھیان کرو، تو اڈا مسئلہ کوئی ایڈا ہوڑا ہے جدو دلی بھاج وگنا جا کے تروڑا کھول کے چوڑا دا نا کبر کی کھا، جتھے یار غار ابو بکر دی توہین ہوئے، مومنہ دی ماں اما عائشہ صدیقہ دی توہین ہوئے، وہ تو کم از کم کن کر کے لاگ تیرے تے حسین دا نانا بھی راضی ہو سی، مومنہ دی ماں اما عائشہ صدیقہ بھی تیرے تے راضی ہو سی۔ خواجہ محمد اشرف جہانگیر سمنانی رحمت اللہ علیہ، بلی آستانے تھران دی آئی تے جدو پرانے آونے نا خواجہ صاحب نو ملن تے جتنے پرانے آونے بلی جا کے اتھے دسنا، اتنے پرانے نہیں کیویں اس دسنا بلی میاؤں ایک، میاؤں دو، میاؤں ترائے، میاؤں چار، بیلی چون بندیاں دا ٹکر پکا کو اتھے رکھ چھاندا، چارے پرانے ہونے۔ ایک واری خواجہ صاحب دے کوڑی بیلی بیٹھا لنگ دی، بلی بھی بیٹھی خواجہ صاحب دی جھوڑی اچ، بیلی اٹھیا دوئیں پرانے آگے روٹی پکانے لگا، جدو روٹی لے کے واپس پہ آٹے تو بلی اتھے جا کے للکریا میاؤں ایک دی پکامی، ایک دی پکامی، وہ دوئیں دی پکائی، پکا کے ٹوریا تو بلی موڑ للکریا بھائی بندے ایک ہی روٹی کھانی میاؤں، بیلی آکھن لگا لانگری میں انہا بدوئیں میں تک کے پیا ہونا، آج تو بھول گئی ہے میں تے کوئی نہیں بھولیا، دوئے پرانے ویخ نسبت دی گل، بلی شاہ جی اتھے جا کے آن دیئے میاؤں ایک دی روٹی پکا، جدو بیلی دے روٹی آئی دوہاں دے سامنے، ایک دوجے نو آندہ کھا، وہ آندہ نہیں تو کھا، وہ آندہ تو کھاندہ کیوں نہیں، وہ دا کیا میرا روزہ ہے، میرا روزہ ہے، وہ جڑی ایک بلی جانور چون لتاڑا جانور ہوئے، وہ اللہ دے ولی کول لوے، وہ دی نسبت آئے اثر ہوندہ ہے کہ دل ویچو دی گل بجھ جاندہ ہے کہ روزہ ہے، تو جڑے محمد عربی دے نار سچتے ہوئے نے، وہ صدیق یار غار، وہ نبی دے راز بھی جاندہ ہے، نبی دا پیار بھی گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر، گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر،
وہ تسی ایڈے بخت والے اللہ دی قسم ہے تواڈے کول کو بیلی دوجا آ جاوے نا جڑا صرف آندا ہے ہم اللہ کو مانتے ہیں تو آ کے نعرہ چمراوے نعرہ تکبیر اسی اوندا بھی جواب دینے جی جے کو بیلی دوجا آ جاوے جڑا صرف آندا ہے ہم صحابہ کو مانتے ہیں تو پہ مارسی نعرہ تکبیر نعرہ خلافت اسی اوندا بھی جواب دھس کے دینے الحمدللہ اے سنیاں دا ویڑائی جتھے نعرہ رسالت لگدا ہے تاں بھی کلیجے ٹھر ویندے نہیں نعرہ تحقیق لگدا ہے تاں بھی سنیاں دے ڈیرے تے او نعرہ علی دا لگدا ہے تاں بھی سنیاں دے ویڑے تے او باو سلطان دا نعرہ لگدا ہے تاں بھی سنیاں دے ویڑے تے پتہ لگدا ہے اے در والیاں دے بھی غلام نہیں گھر والیاں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق بڑا جی میں نے وقفہ دیو چھوٹو پڑھئے پیر کو گال سن لئیے اے ہمت کرمالیاں دی ترہ چار تھان تے راضی کرنا عوام نو تے موڑ ٹکڑ نہیں دیندے کرمالے دور اسی تواڈے مرید اللہ دا واسطہ رڑیاں نکل جا سن تسی نہ آئے ہن ایک بندہ کتھے کتھے جاوے ایویں ہی ہے جی ایمان نہ مجبور کر لیندے سات سات گار پنجی پنجی گار ہوتے ڈٹھے پندن اللہ دا واسطہ ہے حضور برادری چ ناک پڑی اجڑ جی سانجے تسی نہ آئے ہن صبری پیا روندا جے پیر بھی نہ آیا تے توئی بھی نہ آیا تے بڑی سیکھی مکہ جے وچ سارے تے اللہ دا حکم ہے جے فوت بھی ہو گیا تے منجی مسیتے کری ضرور صدیقی دی اس شامی کرے دربار حضور سلطان العارفین تو پڑھ کے نا میں ایتھے آیا شامی 9:30 بجے میں آیا راہ ٹائر بلاسٹ ہو گیا سی بڑی سپیڈ وچ گڈی تے آ رہا گڈی دا پینس ریکارڈ میں ایتھے آیا انہاں دا حالات ڈٹھا تے جویں او میں کہ انہاں نوں دسدا پیا کہ نعت بندے پڑھدے ہوندے آ کدی اٹھدی سی کدی بندی سی اج تے ساڈی بجلی دا حال ہویا پیا کدی اٹھدی سی کدی جاندی سی کدی اوندی سی کدی باندی سی حساب ہویا پیا تے ہن میں ایتھے روڑی چوکیوں پڑھ کے کمال پور موڑ میں آیا مینوں ڈھیر مجبوری بن گئی میں کیا بھئی اگر سنیاں دا جلسہ ہوئے تاجدار صداقت ابو بکر صدیق دے نوکر بیٹھے عمر پاک دے نوکر علی دے نوکر بیٹھے میلاد والے بھی منامن والے بیٹھے ہون تے اسی پیچھے رہ جاویے میں کیا نا سونیا اسی انہاں دے نام تو بغیر نو جی سکتے جنہ محمد عربی نو موڈیاں تے چایا ہے او کملی والے دا یارے غار دا مومن دی ڈیفینیشن قرآن چوں قرآن پاک اور تواڈے مقدر جاگے تواڈا عقیدہ دوجیاں دے ترجمے چپے لبدا ہے آئے مقبول دل بھی دا ترجمہ ہے اہل تشیع دا ترجمہ ہے آئے آگا نثار احمد کربلائی لکھی بیٹھا ہے ان دی زیر سرپرستی لکھیتا ہے ان دے کڑو پوچھ گئے مومن دی ڈیفینیشن کی ہے اس بھی ترجمے چاہی لکھیا ہے آیت نمبر میں 5 پڑھو ہے سورۃ احزاب ہے اے اللہ دا قرآن ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اے نبی غیب دیاں خبراں دیون والیاں سونیا محبوبہ اعلان کر دے یہ بھی یو پیا لکھدا ہے جیڑی بی بی دا نکاح نبی نال ہو جاوے سارے مومناں دی ماں بن جاندی ہے ڈانگریاں چ وسن والے ہو 468 چک چ وسن والے ہو صدیقی دے جملے دل دی تختی تے لکھ کے لے جاؤ اوے مومن قرآن اونوں پہ آندا ہے ترجمہ بھی بیلیاں دا ہے مومن ہووے جڑا نبی دی گھر والیاں نو ماما مننے جڑا اما صدیقہ نو کتری تو بھونکے وہ مومن نہیں ہو سکدا جڑا حضرت حفصہ نو بھونکے وہ مومن نہیں ہو سکدا مومن ہوئی ہوئے گا جڑا نبی دی 11 بیویاں نو اپنی ماواں مننے گا وہ سنیو مبارک ہوئے نبی دی گھر والیاں دا بھی حیا کر دیو نبی دے در والیاں دا بھی حیا کر دیو تواڈے تے خدا بھی راضی ہے مصطفیٰ بھی راضی بس پیر انہاں دی ہمت او دن رات سفر ساڈا بھی انج دے حساب ہی ہے تے بس انہاں نوں زیادہ جگانا بھی نہیں پریشان بھی نہیں کرنا بس انہاں دے تک ہی آپ تشریف لے آؤ اے ہک اگے تھوڑا جہا اور نبی دی دھی ہک کے ان دی تعریف کر کے صرف ہک دی نبی دا دل روزے چ نہیں دکھدا کہ میریاں دھیاں دوجیاں دا کی قصور آ سبحان اللہ تو انہوں پتہ لگ گیا مرشد کی فرما رہے ہیں سلطان باؤ دا ایک شیر بھی ضرور پڑھے ہیں شیر ایس ایت تو پچھے انج دا پڑھینا انشاءاللہ تو اڈے عقیدے بھی باہر
آئے ترجمہ بیلیاں دا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المومنین، اہل تشیع دا ترجمہ جڑا میں دسدا پیا یہ جو اندر نبی دی دھی ہے کہ آئے میوں نہ کیوں لکھیا با چار نے پڑھان میں قرآن سورنل قرآن پڑھیے ترجمہ سجنا دا عقیدہ اہل سنت دا سچا ہے میرے پیرے باؤ فرماندے نے نالک سنگی یارو سنگ نہ کریے اتے کل نو لاجی نہ لائیے ہوں تم میں تربوزی یارو مول نہیں تھیندے باہمیں توڑ مکے لے جائیے ہوں سبا دے پتری کدی میت نہیں تھیندے باہمیں چولیاں دوتے پیوائیے ہوں کوڑے مٹھے ہلدے لئی میرا کامل باہو پامیں سے بڑا کھنڈ پائیے یا ایھا النبی کل ازواجک و بناتک، اے ترجمہ بیلی لکھی بیٹھا ہے اے نبی مومنوں کی جان سے قریب نبی اعلان فرما دیجیے کلی ازواجک اپنی ساری بیویوں کو وبناتک تھلے میں ترجمہ لکھے اپنی بیٹیوں کو بیٹی ایک کا اتبیلی اور لکھ دے کہ نبی اعلان کریں اپنی بیویوں کو اور اپنی بیٹی کو اے بناتک دا ترجمہ سنی بابا اعلی حضرت بھی ایویں کیتی بیٹھا ہے یہ بھی ایویں لکھی بیٹھا ہے سنیاں مبارک ہوئے نبی دیاں چار تھیاں نبی دے ترے پتر وہ محمد کریم نو اللہ نے عطا فرمائے نے سانو انہاں 7 بچیاں دے نام بھی یاد نے انہاں دا دل وچ پیار بھی پھول گلاب دے موجود ہوئے آج 14 ستارے پیر انہاں تے بڑا سونا ترجمہ دا کیتا ہے زبانی میں سنی آپ دی تقریر میں دسوں سجنہ دے ویڑے چلاب کے حضرت امام جعفر صادق دے داد کے کیڑے تے نانکے کیڑے اے میں دسوں بس اے گل مکا کے بس گل ختم اے اگو پیر انہاں کام شروع رکھ اے نجم الاسم شاہ قراروی مولوی السید نجم الاسم شاہ قراروی اے اہل تشیع دی کتاب ہے 14 ستارے کتاب دا نام ہے صفحہ نمبر 335 تو میں بھاج وگا اے ڈائریکٹ میں جا رہا ہوں پچھلے ورقے میں چھاڑ دیتے ہیں نام پڑھو سارے چھوڑا ہو یہ اور میں دسوں آ جڑا سید زیادہ بیٹھا ہے یہ دیاں رگاں علی دا خون بھی شامل ہے صدیق اکبر دا خون بھی شامل ہے آئے میں کتاب سجنہ دی چودس ہوئے اگو تیری مرضی ہے بھامیں دیگ اگلیاں دی اجاڑے آپ تروں پاسو پھکے ماریا چون پاسے تیرا عقیدہ ایڈا لائے اللہ دی قسم سنیا تینو مبارک ہوئے تیرے گھر وچو صدیق بھی لب جاندہ ہے عمر بھی لب جاندہ ہے عثمان بھی لب جاندہ ہے علی بھی لب جاندہ ہے حسین بھی لب جاندہ ہے حسن بھی لب جاندہ ہے اور جتھے سارے دا پیار لبے اتھے محمد عربی دے یار بھی لب حق مقدم مکائیے امام جعفر صادق صفحہ نمبر 335 سید نجم الاسم شاہ قراروی کتاب لکھی حضرت امام جعفر صادق آپ دے والد نا حضرت امام محمد باقر علیہ السلام حضرت امام محمد باقر رضی اللہ عنہ دے والد صاحب دا نام حضرت امام زین العابدین جڑے کربلا مولا تو زندہ واپس آئے امام زین العابدین دے ابا جان دا نام مولا حسین دے ابے دا نام پیر علی علی دے نام تے ایڈی ڈلی سبحان اللہ او بختاں والے لوگوں جنہاں دا نعرہ علی
ہاتھ بلند کر مولا اس گزری رات دے وچ ادھی رات دا ویلا ہے جس دھی دی جھولی خالی آ اونوں زندگی والا لال عطا فرما جس ویر دی جھولی خالی آ زندگی والا لال دے سید فیضل حسن شاہ صاحب سنیاں دا شیر اللہ دی زندگی دراز فرماوے سید زادے دے ہوندیاں آمین کر لو او بخت والے نے لوگوں جنہاں دا نعرہ علی علی او کریم رب دے کریم جالی ہے سب تو پیارا حضور کئیاں نوں مڑوال بھی بڑا ہوندا گل سنن دا تے کرن دا آئے بندے پیا جی یہ میرا سیکٹری ہے 17 سال پہلے یہ آج میں جلیا کچھ 6 سالاں بعد جی ان دے استاد اتساڑ مراد والے تو ناندا کشگیرہ دا باہر ٹر گیا کئی بندے ایڈا بھی دھیان نال کام کر کے ہوندے وہ آیا تو اس دوروں ہی نہ اپنے استاد نوں بیٹھا تو اس ٹوپی چ لائی تو ٹینڈ کھرکن لگ گئی وہ استاد ویکھیا پتری ہاتھ ہے شاپر تے ٹینڈ کھرکنا کدے آئے ہو کہ جی میں عمرے تھے وہ سینے نال لایا کھجوراں دتیاں پانی دیتا تو اس آکھیا پتری سنا مڑ تو بڑا قسمت والا عمرہ کر رہے ہیں سنا حجر اسود دا اس آکھیا جی ایڈا چنگا بندہ جان تے نہیں ویکھنا جاندیاں جفی پا کے ملدا ہے پانی بھی پوچھدا ہے ٹکر بھی پوچھدا ہے استاد تے پیراں ٹ بھوئے نکل گیا کیا پترا او تے پتھر ہے حجر اسود خانے کعبے دی کاتے چ لگا ہے تو پتھر بنائی گودا کیا مڑ جی ہن میرے تو پیچھے ہو گیا وے پتھر تے پتہ کوئی نہیں میں تے خیری میری چھڈ کے آئی کئی ایڈے دھیان نال بھی گفتگو سن دین تے کر دین گفتگو نو دھیان نال ایتھے سن کے نا ایتھے نہ پا چھڈیا کرو اللہ دی قسم ہے اتنا سانو دکھ لگدا ہے اسی سٹیجاں تے جانے ہاں سانو بندے گلاں کردے ساڈے کناں وچ پھوک دین با جنج ہو گیا او بریلوی سنی ہیں سچے تے تلکی ہوئے اتنے نے بہناں دے وچوں دوجے گھراں نو تقویت ملدی پئی دوجے گھر ساڈے وچوں ودے پئے سارے گھراں نو صرف بریلوی ودا رہے کیوں تینوں کمی کس دی ہے ختم نبوت دا تاجدار اے نعرہ بھی تیری قسمت چ تاجدار صداقت ابو بکر دا نام بھی تیری قسمت چ 24 لاکھ مربع میل دا حاکم عمر بن خطاب جدے متعلق میرے نبی فرمایا میرے بعد اگر نبوت جاری رہتی تو عمر بن خطاب نبی ہوتا وہ جدو عمر نبی نہیں بنیا یہ کانا کی میں نبی بن سکتا زندہ باد بس بچیا ایک منٹ میں گل یاد او یافور گدھا جڑا میرے کریم نبی دی سواری بنن واسطے گیا اودا کیا سنیا 70 نبی میری نسل وچوں ساڈے تے سواری کر گئے 70 گدھے ساڈی نسل وچوں جنہاں تے نبیاں سواری کیتی سنیا میں آ گیا ہوں کسے ہوری نو میں کوئی نو بان دینا جی اڈا بھی چودھری آ گیا میں جو چاہ کے سٹنا نبیاں چ تو آخری اپنی نسل چ میں آخری اور کھوتے نو پتہ لگ گیا نبیاں دا آخری نبی اور تینوں نہیں پیا پتہ ایویں رل دین لوکی ایویں رل دین لوکی تیرے نال سونیا اللہ دی قسم ہے ایویں رل دین لوکی ایویں رل دین لوکی تیرے نال سونیا تسی جے بلاؤ آقا رکھ ٹر پوندے نے مٹھیاں چ روڑے بھی درود پاڑ لیندے نے تیرے گن گن دساں تیرے گن گن دساں کی کمال سونیا گل نیڑے لاویے حضرت امام جعفر صادق دا شجرہ میں پڑھے آئے مولا علی دے پتر دا نام امام حسین حسین بادشاہ دے پتر دا نام امام زین العابدین دے پتر دا نام ہے حضرت امام محمد باقر دے پتر دا نام امام جعفر صادق یہ دادکیاں دی نسل میں تواڈے اگے پڑھی کمی بن کے علی دے پتراں دا پڑھی ہن میں پڑھوں یہ شجرہ
حضرت امام جعفر صادق دے نانکیاں دا حضرت امام جعفر صادق دی امی جان دا نام حضرت ام فروا لکھیا کھڑا ہے. حضرت ام فروا کے ابے کا نام جناب قاسم، جناب قاسم کے ابے کا نام محمد، جناب محمد کے ابے کا نام تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. پتہ لگا کہ خون صدیق اکبر اور خون علی اے ملے آتے امام جعفر صادق جی سونا پتر اللہ امام محمد باقر دی جھولی پایا. سنیو اپنے بختہ تے ناز کرو، سانو صدیق اکبر اور مولا علی دا پیار دسن والے انہاں دی اولاد وچ سچے سید بیٹھے سچے عقیدے والے ایو جاندے لڑ لگے رہو تے مڑ دوئے پاسوں پھکیاں دی لوڑ نہیں پوندی. بس میری التجا ہے حضور دے سچے غلام بن کے رہو. ابو بکر دا پیار، عمر پاک دا پیار دل وچ پھول گلاب دی وانگو سجا کے رکھو. ایتھے بھی ایمان چوڑے چڑھ جسے بس سونے پیر انہاں دے گل پا چھڈو. بس بس میرے بچیوں میرے بیراواں آ سید زادے دے ہوندیاں قرآن دی قسم اٹھا کے آنا واڈا ایندا عقیدہ سچا ہے. اے قرآن میرے سر تے نبی دیاں دھیاں 4 اساں پڑھیاں تے 82 کتاباں چ میں پڑھ چھڈی حضور دیاں دھیاں 4 ہیں. جی نبی پاک دے روزے دے وچ سمن والے دے نام تو دنیا جیڈی بھی پسڑے. مدینے دے چوک وچ میرے نبی ابو بکر تے عمر دا ہاتھ چا کے پھد کے دسیا ہا قضا نبعث یوم القیامہ انا اول من تنشقه القبر ثم ابو بکر ثم عمر. او سڑن والےاں سن لو میرے نبی مدینے دے چوک وچ نکھےڑا کر چھڑیا جدی ماں محمد پھد لوے اونوں چھڈا کوئی نہیں سکدا. خدا دی قسم روزے دے وچ سما کے دسیا اللہ ملن والے ملدے رہو میں کول سما چھڈے. دیکھیو بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا. بولو بولو بولا بول اپنے بخت جگا لا. بن یار نبی دیاں یاراں دا شک ہوئی تا چل مدینے او ویکھ لے جوڑ مزاراں دا. بن یار نبی دیاں یاراں دا جنوں کملی والا ہاتھ پھد کے ابو بکر دا ہاتھ مدینے دے چوک وچ کھڑیا کرے، عمر دا ہاتھ پھد کے میرا نبی مدینے دے چوک وچ کھڑیا کرے تے دسے لوکو لاجپال پریت نو توڑ دے نہیں جندی باں پھڑ لین نو چھوڑ دے نہیں اے تے لگیاں توڑ نبھا دیندے راواں وچ کدی کسے نو چھوڑ دے. ترائے شخصاں دا بالا روڑا کائنات وچ پیا کھڑا تے مردے بدن ایک اما عائشہ صدیقہ ایک ابو بکر تے ایک عمر پاک. جتھے میرے نبی دا وصال ہویا سونے نبی روڑا گتیا ہے لوکاں. نبی پاک کا جنازہ مولا علی نے پڑھایا کسے جنازہ حضور دا نہیں پڑھایا. پنو علامہ عبداللہ محدث دہلوی رحمت اللہ علیہ ایڈا چوٹی دا بابا نکھیڑا کر گیا انہاں کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا جنازہ کسی نے نہیں پڑھایا. کیوں؟ آپ فرماندے نے نبی تو وڈا کوئی امام ہویا تے اگے ہویا ہویا کیے جیڑا آنا جتھے سونے نبی دی روح مبارک نکلی نا روح پرواز کر گئی ظاہری طور تے تھوڑی جی دیر واسطے سونا آج بھی پہ ویندہ ہے. 547 سال وصال مصطفیٰ تو بعد نور الدین زنگی نو خواب وچ سونا مل کے پیاندا مکے پیر مولوی تھوڑے جائے مدینے تھوڑے جائے جڑا شام دے علاقے وچ پیا وسدا ہے اوتھے نور الدین زنگی اوتھوں سد ماری سا میرے روزے نو سرنگ لگی کھڑی بھج کے آ سونیا اینو سد ماری فرمایا جڑا راتی جاگ کے نبی نو یاد کریندا رہیا مینوں پتہ ہے او مینوں جاندا ہے میں نور الدین زنگی نو جاننا تھا خدا کیتا ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپی جانے والا. امام عبداللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم
بس انج ہن نبیڑیے کام ہن چونکہ ٹائم نیڑے لگا کھڑا ہے تو گل نبیڑ چھڑیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جنازہ کسے نہیں پڑھایا بالکل سچی گل پکی گل اسی اپنی گل دے ذمہ دار ہاں ایدی تائید میرا مرشد کرسی نبی پاک دے حجرہ مبارک کچ جنہاں دے ناواں تو دنیا سڑدی آئی ہے سونے نکھیڑے کر کے دس چھڑیا با جنہ سڑنا بڑھنا بڑھدے روی آئے اما عائشہ صدیقہ تو گئی بندے دیں رات پہ جلوس دن میرے کملی والے دا وصال اما عائشہ صدیقہ دے حجرے وچ ہویا اللہ دی قسم ہے آ گنبد جڑا ایتھے بنیا پیا ہے سبد گنبد جتھے بندا ہے اما عائشہ صدیقہ دا حجرہ یاد ہوندا ہے او پوری دنیا نوں مننا پوے گا او جتھے اما عائشہ صدیقہ دا حجرہ ہے او نبی دا اج وی روضہ بنیا ہوا ہے بس یار میں تو اڈے تے راضی ہاں پیر سونے نے سنو میں تو بھوک نال ہویا پیا لامب پروں گراں دا پرانا الحمدللہ ہن برکی لینی 38 گھنٹے ہو گئے جگراتے راتی گزرن والے بابے مشتاق سلطانی دے محلے آ جی اوتھے بابے دیاں یاداں وچ پھر بڑا ہی کرم ہویا اکرم رضوی صاحب انہاں دے بیٹے بھی آئے کول تے بڑی ایک عجیب سما بنیا تے موڑ بابے مشتاق سلطانی دی یاد تے ٹائم بھی مڑے انج دا با سویرے مڑ با اودی نگری تے مینوں سائیاں سدیا وہ تو ہو کے سدھا تہاڈی زیارت کیتی اللہ پاک دی بارگاہ دعا ہے انشاءاللہ سائیں راضی رہن او پانی پیو پون کے تو مرشد پھدو چون کے بنا تیل دے دیوا بلدا نہیں بنا پانیوں بوٹا پڑدا نہیں بنا مرشد کلمہ چلدا نہیں پیر پھدو او پھدو جی دے دل وچ صدیق بھی وسدا ہوئے عمر بھی وسدا ہوئے اما عائشہ صدیقہ دا پیار بھی ہوئے نبی دے در والیاں دا پیار بھی ہوئے نبی دے گھر والیاں دا پیار بھی در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے رکھ تقوی محبوبہ والا چل دوارا ملیے یار زندہ صحبت باقی اللہ اپنے حبیب دا صدقہ جن ایڈی سونا رب دا گھر بنایا ہوئے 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 کی ایڈی سونی مسجد بنائی ہے اے تھاواں ہے جڑیاں ایتھے بھی پار کر چھڑ سنگا بھی پار کر چھڑ انہوں سونی بنا کے نا ادھر وسیا ہے نا کاری سان سب صدہ پہ مارنو دوئے بندے تے آجو میں جماعت ہی کرا لوں بنین دی چس بھی تائیں جے بریتی ہوئے سویرے بھی تے شامی بھی رب دا گھر آباد ہوئے جتھے قرآن پڑھی ہوئے مسجد آباد ہونو تھے رب دی رحمتاں مستیاں رہن دیاں اللہ اپنے حبیب دے صدقے میری توڑی حاضری قبول فرمائے آمین بما علیہ اللہ البلاغ المبین تے ادب نال جدوں لنگر دی واری آوے لنگر کھا کے تے جتی اپو اپنی پاک بعد چڑامہ بنے ہوندہ بھی میاں جی اعلان کریا جتیاں چیئے گئی خدا دا نائیں ہوندے نیکیاں لین ہوتے اپنی برباد آخرت کر کے بھاگ جاندے اللہ پاک حاضری قبول آمین وما علیہ